امام خیمت پھر لگتے بچی بل میں کے فرماندے نے گھل رات گئی ہن سو جا بچڑی میری دی معصوم سکینہ میں خیمے وچ مہمان ہاں بچڑی اے حاضر پیو دا سینہ میرے سینے تے سر رکھ کے سون والی ہے دھیے میں تھوڑی دیر دا مہمان ہاں میرے سینے تے سر رکھ کے سون ڈھل رات گئی ہن سو جا بچڑی میں دی دی معصوم سکینہ میں خیمے وچ مہمان ہاں بچڑی اے حاضر پیو دا سینہ تے منہ چم کے فرمایا بہو وقت امیری ویکھے ہانی جدو آیا وطن مدینہ کل پیشی ویلے اجڑ ویسی جیسی چھڑکا شمر کمی پھر امام نے قرآن دی تلاوت شروع کر دیتی زندگی دی آخری آتے حسین تلاوت کر رہے نے سیدہ زینب اپنے دوپٹے دے پلے نال ویر نوں پکھا پیا تھوڑی دیر گزرے تے ویر دا گلا چمن امام عالی مقام امام حسین ول ویکھ کے سیدہ کہندی اے بھائی جان میں تہاڈی تلاوت ماں دی گود وچ وی سنی میں تہاڈی تلاوت نانے دیا موڈیاں تے بھی سنی تہاڈی تلاوت مسجد نبی دے منبر تے بھی سنی کعبے دے سائے تھلے بھی تساں قرآن پڑھیا میں سنیا رستے بھی پڑھ دے رہے ہو پر ویرا جڑی کرت اج پہ کر دیو اگے کدے نہیں سنی امام نے زینب دا ہاتھ پکڑ کے چومیا فرمایا اصل کرت تے میں کل نیزے تے سناواں گا زینب پتا لگے گا قرآن کیویں پڑھیا اللہ اکبر کبیرہ امام نے فرمایا ہمت تو کم لو صبر کرو مسلمانوں رات گزر جا رہی سی امام عالی مقام امام حسین نے فرمایا اکبر جی بابا تیمم کر کے تے کربلا دے قبے تے کھلو کے اپنی زندگی دی آخری اذان پائے اے بیٹا میری زندگی دی آخری جماعت ہوئی ایسی اذان دے قیامت تک تیری اذان دے نعرے گونجن میں ایسی جماعت کراواں گا میری امامت دے ٹنکے دنیا چ بدلن گے اکبر نے تیمم کیتا او تنا دنا دا بھکھا تے پیاسا شہزادہ ہم شکل پیمبر علی اکبر سبحان اللہ کربلا دے قبے تے اذان پڑھی مقتدیاں دا بھی تیمم امام دا بھی تیمم صفا لگ گئی امام نے فجر کی نماز پڑھائی سلام پھیریا ہاتھ اٹھا کے دعا کی آسمان بل رکھیا آخیا مولا اج پرچیاں دا دن نے امتحان دا دن نے مولا مینوں ہمت دے وی میں پرچے حل کر سکاں میرے بازو طاقت دے وی میں پتراں تے بھراواں دیاں لاشاں چک سکاں وہ صبر مجھے دے کہ کسی نے نہ ہو پایا نانا بھی کہے اس نے میری امت کو بچایا اس نے میری امت کو بچایا وہ حلم عطا کر تو سید ابن علی کو سب مجھ کو ستائے نہ ستاؤں میں کسی کو وہ صبر دے الہی جس میں خلل نہ آئے تیروں پہ تیر کھاؤں ابرو پہ بل نہ آئے پھر یہ منگیاں ہوئیاں دعاواں قبول ہون دا ویلا قریب آ گیا میدان کربلا کرن ایک ایک ساتھی تے جان نثار میدان وال اجازت لے کے جاندا ہے
کئیاں نو فنار کر کے تے جامع شہادت پیندا ہے امام نے تے ایک ایک لاش نو اٹھا کے کہندے نے اچھا سونیا ربا جے تو ایسے چ راضی نہیں ہے تے میں بھی ایسے چ راضی ہاں ایک ایک جان نثار قربان ہو ایک ایک ساتھی اپنی جان نثار کر چکا ہے سبحان اللہ ہن امام دے گھر والیاں دی واری آ گئی در والے قربان ہو گئے ہن گھر والے آ رہے ہیں جڑا ہوندا ہے امام دے قدم چوم کے اجازت لے کے جاندا ہے شہید ہو جاندا ہے تفصیل دا وقت نہیں امام علی مقام تے کربلا دے میدان کو بڑا نازک لمحہ سی جدو خیمے چ آئے نا تے تلوار صاف کرن لگی سیدہ زینب ہاتھ جوڑ کے کھڑی ہو گئی امام نے ویکھیا تے نال سکینہ بھی امام نے ویکھیا تے نال شاربانو تے ام رباب بھی امام نے آسمان وال ویکھ کے آکھیا مولا اس امتحان کے پاس کریں پتہ نہیں کی کہنا چاہیے نہیں بہن آ گئی سبحان اللہ امام نے فرمایا زینب کیوں ہاتھ جوڑ کے کھلوتی ہیں سیدہ زینب نے کیا ویرا میں کدے آپ کے کوئی سوال نہیں کیتا ایک چھوٹا جیا سوال کرنا چاہنی ہوں فرمایا زینب کیڑا سوال سیدہ زینب عرض کر دیا نے ویرا میں سارے دکھ برداشت کیتے میں بچیاں دیاں بوٹیاں ویکھیاں بھائیاں دے ٹکڑے ویکھے عزیزاں دیاں لاشاں تے گھوڑے ویکھے میں بڑا صبر کیتا بھائی اسی امتحان دینا آیا دیاں گے پر ایک چیز میرے کو ویکھی نہیں جاندی فرمایا کی رو کے آکھیا ویرا چھ مہینے دے اصل اندر کی قصور ہے بار بار پیا تڑپنا ہے زبان باہر نکال دے ویرا میرا اصل طرف طرف کے مر جائے گا فرمایا زینب کیڑا کیچا نہیں ہے کھل کے گئے چار بانو کہنے لگی حضور زینب دی زبان وچوں میں بھی پہ بولنی ہوں امیر باب کہنے لگی آقا میں بھی زینب دی زبان چوں بھی بولنی ہوں سکینہ کہنے لگی ہے بابا انکار نہ کریو فرمایا کہنا کی چندے ہو کی پروگرام بنا کے آئی ہوں سیدہ زینب نے کیا ویرا اصغر نو ایک واری چک کے لے جو بھائی ہزار وچ ہو سکدا ہے کسے نو بچے تے ترس آ جائے کوئی میرے بچے نو ایک گھٹ پانی نہ پلا جائے امام نے اٹھ کے سیدہ دے متھے تے پیار دتا فرمایا زینب تو جاننی ہے نا کس سکول وچ میں پڑھدا رہیا ہے اوتھے دیر دا سبق دتا گیا ہے منگن دا سوال ہی نہیں منگن دا طریقہ ہی نہیں سکھایا گیا اسی تے دین والے لوگ آ مینوں کربلا دی عزیزیاں دا سوال ہی نہ ساری زندگی تے دنیا میرے بوئے تو منگدی رہی ہے تے تو مینوں منگتا بنا سیدہ سکینہ چمک کے کیا بابا اس گھر نیر دا تڑپنا نہیں ویکھیا جاندا بابا میں بابا کر لیا میں اپنے واسطے پوڑی نہیں بابا اس گھر نوں لے جاؤ سیدہ زینب نے رو کے ویر دا پلا پکڑ کے چم کے اکھا تے لایا آکھیا ساریاں گلاں ٹھیک نے پر ویرا تمام حجت واسطے ہی لے جاؤ اگر تساں نہ منگیا ہو سکدا یزید دی قیامت نو آکھن حسین منگیا نہیں سی منگدا سی اس دے واسطے ضرور دے دیندے امام نے فرمایا اچھا بڑے امتحان وچ پایا جے دیو میں لے جانا واسگر نو امام نے اسگر نو چکیا کپڑے وچ لپیٹیا سینے نال لا لیا اور اسگر ایسے سب تے پیمبر کی گود میں